ویکھ سکدے او بارش ہون ڈئی اے تے بارش نے جناب ہر طرف جل تھل کر دتی اے۔ تقریباً 1 گھنٹہ ہو گیا بارش نوں ہوندیاں تے بارش ایس قدر تیز اے کہ باہر پانی پانی جیہڑا نا اوہ ہو گیا۔ آ باہر نکلو اوئے، تسی ایتھے بیٹھے او۔ آئیو، رکشاں دے مزے لین دے۔ آئیو، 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 چلے آ توں وی۔ جامنو کھان دا وی جی مزہ آئے گا اپنا ای۔ ایہہ ماشاءاللہ جامنواں دے پیڑ نیں کافی، کوئی 30-40 پیڑ جیہڑے نیں نا، اوہ جامنواں دے لگے نیں۔ جامنو ایہنوں لگدے نیں بڑے ہی مزے آلے۔ لو جی، کتیاں دیاں وی موجاں لگیاں نیں۔ آ ڈاراں ماردے، کتھے چلے او؟ آ دس تے جاؤ کتھے چلے او؟ لو جناب، ایہہ وی حاضری لوان جان ڈئے نیں بارش دے وچ کہ اسی وی جناب آئے آں۔ جانور بڑے خوش نیں تے کیونکہ گرمی بڑی سی تے گرمی دا زور ٹٹا اے، موسم خوشگوار۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ اے جی پورب کلیر، اور تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ اوہ، بارش ہون ڈئی اے جی، پھسلن وی پوری اپنا ہو گئی اے۔ تے باہر جناب تہانوں دسن لگے آں موسم دی زبردست صورتحال کہ موسم جیہڑا اے اوہ کیسا اے۔ ویکھ سکدے او بارش ہون ڈئی اے تے بارش نے جناب ہر طرف جل تھل کر دتی اے۔ تقریباً 1 گھنٹہ ہو گیا بارش نوں ہوندیاں تے بارش ایس قدر تیز اے کہ باہر پانی پانی جیہڑا نا اوہ ہو گیا۔ آ باہر نکلو اوئے، تسی ایتھے بیٹھے او۔ آئیو، رکشاں دے مزے لین دے۔ آئیو، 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 چلے آ توں وی۔ دوڑ لا، ایدھر آ۔ آئیا۔ بچے بیٹھے نیں رکشے دے اتے، انجوائے کرن ڈئے نیں۔ تے اسی جناب تہانوں باہر دی صورتحال دسن ڈئے آں۔ ویکھ سکدے او کس طرح بارش جیہڑی اے نا اوہ زور و شور نال ہون ڈئی اے تے پانی پانی جیہڑا نا اوہ ہر طرف ہو گیا۔ سجاد، مزہ آن ڈیا کہ اپنا ایس طرح ای اے کم؟ مزہ آن ڈیا۔ کاہدا؟ بارش دا۔ بارش دا اپنا سواد اے۔ ہاں جی۔ موسم جی گھٹیا گھٹیا ای رات رہیا۔ کل موسم جیہڑا سی اوہ گرم سی تے اج جناب بارش نے ہر طرف پانی پانی، پانی پانی کر دتا وے۔ باہر اسی مین پے دی طرف آ گئے آں تے میرے پچھے ویکھ سکدے او جی بارش، تے بارش دا پانی کس قدر جیہڑا نا اوہ ہو گیا۔ ایہہ جناب ساڈا پنڈ دا مین مرکزی پیا جیہڑا باہروں باہر پھرنی ہوندی اے اوہ وے۔ سجاد پتر، آئے تلک نہ جائیں اوئے۔ بارش دا لین ڈیا مزے۔ تے یار کتھے نیں؟ ہیں؟ اج چھٹی نہیں؟ او نہیں، او چھٹیاں پئیاں نیں، او گرمی دیاں چھٹیاں نیں۔ ہیں؟ اچھا، اچھا۔ یہ بارش کا موسم۔ آ وڈھن ڈئے نیں جی پٹھے، تہانوں دکھانے آں۔ آ سامنے۔ ایہہ جی بارش دے وچ پٹھے جیہڑے نیں اوہ وڈھے جان ڈئے نیں اپنے جانوراں واسطے۔ ایس بارش دے نال جامنو وی جیہڑے نیں نا اوہ ہن پک جاندے تے جامنو کھان دا وی جی مزہ آئے گا اپنا ای۔ ایہہ ماشاءاللہ جامنواں دے پیڑ نیں کافی، کوئی 30-40 پیڑ جیہڑے نیں نا اوہ جامنواں دے لگے نیں۔ جامنو ایہنوں لگدے نیں بڑے ہی مزے آلے۔ تے سجاد، جامنو کھانے نیں ایکاں؟ ہاں جی۔ ول کھانے نیں۔ جامنو بڑے زبردست ہوندے نیں صحت واسطے۔ سال وچ اک واری جامنو جیہڑے نیں نا، اوہ ضرور کھانے چاہیدے نیں۔ واللہ حبیبی۔ واللہ، واللہ حبیبی۔ ایہہ جناب ایدھر ساڈا چھپڑ اے، ایدھر ویکھ سکدے او پانی کس قدر جمع جیہڑا نا اوہ ہو گیا۔ تے ایہہ ساڈا سوہنا منموہنا پنڈ اے۔ بڑی محبت اے جی سانوں ایس پنڈ دے نال، کیونکہ ساڈا جمن پلن جیہڑا اے نا، اوہ ایتھوں دا وے۔ تے جتھے جمن پلن ہوئے نا، اوتھے انسان نوں بڑی محبت ہوندی اے۔ اس مٹی دے نال انسان بڑا پیار کردا اے تے اس مٹی نوں وی انسان دے نال جیہڑا نا بڑا پیار ہو جاندا اے۔ تے جتھے جتھے رہندے او، اپنی مٹی دے نال پیار کریا کرو، اپنے ملک دے نال، اپنے پنڈاں دے نال، اپنے علاقے دے نال رج کے پیار کریا کرو، کیونکہ ایہناں دے دم خم دے نال ہی اسیں جیہڑے نا آباد آں، ساڈیاں ساہواں جیہڑیاں نیں اوہ چلدیاں نیں۔ اوس طرف جیہڑے بھائی ہونی لگے نیں بارش دے وچ اپنے جانوراں واسطے پٹھے وڈھن واسطے، ایہہ جناب اوہناں دی ریڑھی ہے تے ایس طرف اوہناں دا کھوتا ہے تے اوتھوں پٹھے لے کے اوہناں ایدھر نوں آنا ہے تے کنا مشکل جیہڑا نا ایہہ ٹائم ہوندا ہے بارش دے وچ جانوراں دی دیکھ بھال کرنا۔ چل سجاد آ جا، واپس چلیے ہن، ہوا وی چلنی شروع ہو گئی اے۔ او چھتڑی، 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 دھوکا نہ دئیں، بڑی اوکھیا تینوں اپنا لے کے آئے۔ ہوا وی جی چلنا جیہڑی اوہ شروع ہو گئی اے تے سنبھلنا بڑا اوکھا اے۔ سجاد۔ ہاں جی۔ اوئے، او چھتڑی ول ویکھ، چھتڑی کدھر جان ڈئی اے۔ او نہیں، ایہنوں کہہ بس کر، توں نہ کجھ وی کر۔ لو جی، اسیں جان ڈئے آں ہن گھر دی طرف۔ تے موسم اج تہانوں دکھایا وے، ماشاءاللہ بارش چنگی جیہڑی نا سپیڈ نال ہون ڈئی اے۔ تے جیہڑے جیہڑے علاقے دے وچ بارش ہون ڈئی اے، بروز جمعرات اپنے علاقے نوں جناب کمنٹ باکس دے وچ لکھنا اے کہ ساڈے پنڈ، ساڈے شہر، ساڈے علاقے دے وچ جیہڑی نا اوہ بارش ہوئی اے اور بارش ہو رہی اے۔ تے جانور وی بڑے خوش نیں، جانور وی جناب باہر آئے نیں، تہانوں دکھانے آں۔ لو جی، کتیاں دیاں وی موجاں لگیاں نیں۔ آ ڈاراں ماردے، کتھے چلے او؟ آ دس تے جاؤ کتھے چلے او؟ آ خیر، آ توں کتھوں آ گیا؟ ایس طرح اپنا جناب بھیڑیا لگدا وا۔ چلو، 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 چلو۔ لو جناب، ایہہ وی حاضری لوان جان ڈئے نیں بارش دے وچ کہ اسیں وی جناب آئے آں۔ جانور بڑے خوش نیں تے کیونکہ گرمی بڑی سی تے گرمی دا زور ٹٹا اے، موسم خوشگوار ہو گیا اے۔ تے موسم جدوں خوشگوار ہوندا اے تے ہر چہرے دے اُتے خوشی دی لہر ہوندی اے۔ اور ایہدے نال ہی جی میری ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر بارش دا موسم لگے اچھا تے بارش دے وچ تہانوں پنڈ دی سیر کروائی ایہہ لگے اچھی، تے کمنٹ باکس دے وچ، کمنٹ سیکشن دے وچ جا کے اپنی حاضری ضرور لگوانی اے۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر کے میرے نال لو you کر لو اور چینل نوں سبسکرائب کرنا نہیں بھلنا۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔